الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. امداد کن از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر. گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناک سارا پیر کاملارا رہنما. خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ما غریباں ہو خدا را یک نگام. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. مل کے پڑھیا صلاۃ و سلام علیکہ یا وعلی آلک و اصحابک یا سیدی. یا ہر دل نو سکون آوے سرکار دا نام سن کے. ہر دل نو سکون آوے سرکار دا نام سن کے. ٹھنڈ سینے چ پہ جاوے سرکار دا نام سن کے. ٹھنڈ سینے چ پہ جاوے سرکار دا نام سن کے. تے جد واسطہ پاؤندا سونے دا کوئی آسی. جد واسطہ پاؤندا سونے دا کوئی آسی. تے رب رحمتاں فرماوے سرکار دا نام سن کے. رب رحمتاں فرماوے سرکار دا نام سن کے. ٹھنڈ سینے چ پہ جاوے سرکار دا نام سن کے. مشکات المصابیح اندر حدیث پاک ہے. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جنگل چ جا رہے تھے، سامنے شیر آ گیا. جدو پب لے کے حضرت سفینہ نو پہن لگا نا، آپ فرماندے نے دھیان نال لاویں میں رسول اللہ دا غلام ہاں. شیر نو حضرت سفینہ نے فرمایا غور کریں میں رسول اللہ دا غلام ہاں. اے حدیث پاک دا ترجمہ شاعر نے کی تھا کہ اجد سی سفینہ نے میں منگتا مدنی دا. کہ اجد سی سفینہ نے میں منگتا مدنی دا. شیر تھے
شیرو تھے جھک جاوے سرکار دنا سن کے ٹھنڈ سینے چ پہ جاوے سرکار دنا سن کے جدوں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اسم گرامی حضور علیہ السلام دا نام لیا جائے غلام کی کہندا ہے صلی اللہ علیہ وسلم ٹھیک ہے تے نبی علیہ السلام دا فرمان ہے او بندہ بڑا بخیل ہے جدے سامنے میرا نام لیا جائے تے درود نہ پڑھے نہیں سنی ماما دے پتر تے سبحان اللہ کہہ سکدے نے نا بڑا بخیل ہے جدے سامنے میرا نام لیا جائے تے میری ذات تے درود نہ پڑھے میرے نبی کریم علیہ السلام دا اے فرمان بھی عاشق نے اپنے قلم دی نوک تے رکھیا تے عاشق کی کہندا ہے او نوئی بخیل کیا سرکار تو عالم نے او نوئی بخیل کیا سرکار تو عالم نے رحمت نا جو پہنچاوے سرکار تنا سن کے رحمت نا جو پہنچاوے سرکار تنا سن کے ٹھنڈ سینے چ پہ جاوے سرکار بندہ مرد ہے توجہ مر کے ہر بندے نے قبر سے جانا ہے میں بھی مرنا ہے تساں بھی مرنا ہے قبر سے فرشتے ہوں گے پوچھا جائے گا من رب کا تیرا رب کون ہے ما دین کا دین کی یا ما کنت تقول فی حق ھذا الرجل 10 کمری والے دے بارے دنیا تے کی کہندا رہے ہیں تے جیڑا اپنی پہچان قبر وچ کراوے گا ہوا رسول اللہ اے میرا ماہی ہے میرا رسول ہے میرا نبی ہے تے جدوں قبر وچ اسی حضور دا نام لے کے اپنا تعارف کراواں گے کہ اسی حضور دے غلام ہاں تے پھر قبر ساڈی قبر دا حال کی ہوے گا اے بھی عاشق نے بیان کیتا جد آوندا فرشتہ غصے چ قبر اندر جد آوندا فرشتہ غصے چ قبر اندر تے مجرم نو نہ ہاتھ لاوے سرکار دا نام سن کے مجرم نو نہ ہاتھ لاوے سرکار دا نام سن کے ٹھنڈ سینے چ پہ جاوے سرکار دا نام سن کے تفسیر جلالین اٹھاؤ او دا حاشیہ پڑھو نبی پاک علیہ السلام دا نام آ جائے نا تے انگوٹھے چوم کے اکھاں تے لاؤنا حضرت تاجدار صداقت ابو بکر صدیق دا طریقہ ہے حضور دا نام سن کے اکھاں تے انگوٹھے لاؤنا یہ کیدا طریقہ ہے بولو بولو تاجدار صداقت دی سنت ہے ابو بکر صدیق میرے نبی دا نام چوم کے اکھاں تے لایا تے ہن قیامت تک جیڑا بندہ میری سرکار دا نام سن کے انگوٹھے چوم کے اکھاں تے لاوے گا او دیاں اکھاں دا حال کی ہوے گا جاندی نا نظر اودی چم چم کے انگوٹھے جو جاندی نا نظر اودی چم چم کے انگوٹھے جو اکھیاں تے صدا لاوے سرکار
دنا سن کے اکھیاں تے صدا لاوے سرکار دنا سن کے ہر دل نو سکون آوے سرکار دنا سن کے ٹھنڈ سینے چپے جاوے سرکار دنا سن کے۔ اللہ رب العالمین دی حمد و ثنا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شری بیاں بانیان محفل نقیب محفل آج دی یہ پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ شان سیدنا صدیق اکبر و جشن مولود کعبہ آپ باب دی اس جامع مسجد میلاد النبی دے اندر انعقاد پذیر ہے۔ آج دے پروگرام دی نگرانی و صدارت فرما رہے حضرت علامہ مولانا الحافظ القاری غلام عباس صاحب امام و خطیب جامع مسجد حاضہ۔ میرے تو قبل آپ باب نے بڑا خوبصورت بڑا سریلا خطاب سنیا قبلہ پیر طریقت رہبر شریعت آفتاب ولایت مہتاب ولایت صاحبزادہ پیر سید محمد اشرف شاہ صاحب آپ نے میرے تو قبل خطاب فرمایا، آپ نے سنیا۔ اللہ کریم آپ دیا محبتہ بھی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اے مجھ گناہگار واسطے جڑیاں دعاواں کر دیں اللہ کریم و دعاواں قبول فرما کے مجھ گناہگار نو بہترین ثمر عطا فرمائے۔ عزیزان گرامی قدر منو حکم فرمایا بھائی محمد صدیق صاحب علی رضا چورائی صاحب نے تو میں حاضر ہو گیا، اور بھی جتنے احباب نے انتظامیہ دے قاسم مغل صاحب بھائی آسم مغل صاحب فیصل مغل صاحب اور جتنے محمد یعقوب مغل صاحب مغل برادران جتنے بھی احباب نے اللہ کریم سب دا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے آج دی محفل پاک نو تہاڈے واسطے مجھ گناہگار واسطے ذریعہ نجات بنائے۔ عزیزان گرامی قدر میں بلا تخیر اپنے موضوع نو شروع کراں۔ میرے ذمہ عنوان لگایا گیا حضور تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت طیبہ دے حوالہ نال میں گناہگار گفتگو کراں گا تو حکم بھی ہو گیا ہے کہ آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ بھی سنانا ہے، اس تو بعد جی آخر تے سانو شیرہ بھی سنانا ہے، میرا شریف دا مہینہ ہے تو میں کوشش کراں گا تھوڑے وقت دے اندر یہ ساریاں باتیں ہی ہو جان، کیونکہ حضور دے غلامہ نے محفل پاک دا اہتمام کیتا ہے۔ اگر اسی نام منیے انہاں دی دلہ زاری ہوئے گی، اسی ماننے ہیں تاکہ دلہ زاری نہ ہوئے حضور دے ملاد نہ ہور محبت ود جائے۔ عزیزان گرامی قدر قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العالمین نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ایک او ذات ہے جڑی سچ لے کے آئی، ایک او ذات ہے جنہیں سب تو پہلے سچ دی تصدیق کی تھی۔ علماء فرما دینے کہ سچ لے کے آن والی ذات تیرے تے میرے نبی دی ذات ہے، تے جنہیں سب تو پہلے سچ دی تصدیق کی تھی ہے وہ میرے نبی دا بچپن دا یار حضرت تاجدار صداقت ابو بکر صدیق دی ذات ہے۔ میرے نبی سچ لے کے آئے جنہیں سب تو پہلے سچ نو منیا تے سچ دی تصدیق کی تھی، او دا نا حضرت ابو بکر صدیق ہے۔ علماء فرماتے نے اسلام دے بوٹے دی بہار تے جڑا سب تو پہلا پھل کھلیا اس پھل دا نام ہی تاجدار صداقت ابو بکر صدیق ہے۔ میرے نبی کریم علیہ السلام سچ لے کے آئے، وہ کڈا سونا ماہی ہے جنہوں رب سارا کچھ عطا کر کے آکے سونے نال قرآن جو فرماوے، بنایا بھی سونا ہے کلام بھی سونا دیتا ہے، پر سونے تے سچ دی تصدیق کر کے لوگا کہنا سچ ہے، پر سونیا میں پہلے ہی کہہ دینا تو واقعی سچ لے کے چلے ہیں۔ یہ دے رائی دے دانے برابر جنہ بھی شک کوئی نہیں، کملی والے تو سچ ہی لے کے چلے ہیں۔ پھر میرے نبی سچ لے کے آئے، فراں دیاں چوٹیاں تے کھلو کے نبوت دا اعلان کیتا، جنہ مننا سی انہاں من لیا، جنہ نہیں سی مننا پھر طرح طرح دیاں گلاں کیتیاں، ہیلے تے بہانے بنا لے تے آ کے نبی کریم علیہ السلام نو کہنے لگے کہ جتنے بھی نبی آئے کوئی نہ کوئی شانہ لے کے آئے، کوئی نہ کوئی عظمتہ لے کے آئے، جے تسی نبی ہو دسو کڑیاں شانہ لے کے آئے ہو، کڑیاں عظمتہ تے مقام لے کے آئے ہو۔ میرے نبی کریم علیہ السلام نے این کر کے آسمانہ والے ویکھیا، اللہ فرمایا سونیا چپ کر جا، جدو میری شانہ دی واری آئی ادو تو دسدا رہے ہیں
اج کافر تیریاں شاناں پہ پوچھتے نے سونے چپ کر جا تیریاں شاناں میں دسنا ہن اللہ نے قرآن وچ پھر یار دیاں شاناں بیان کیتیاں وقت کافی ہو گیا میں جلدی جلدی بات شروع کراں اللہ پھر قرآن وچ یار دیاں شاناں دسیاں تو اللہ کریم نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ نے فرمایا میرے یار دیاں شاناں پوچھن والے ہو میں اپنے یار کو شاہد بھی بنایا مبشر بھی بنایا تے نذیر بھی بنایا ہے وداعیا الی اللہ بھی اپنے یار دے سر تے پایا ہے کون ہے تے والی دیاں شاناں بیان کر کے پروردگار نے فرمایا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا اللہ نے فرمایا میرے یار دیاں شاناں پوچھن والے ہو میں اپنے یار کو شاہد بھی بنایا مبشر بھی بنایا تے نذیر بھی بنایا ہے کون ہے تے والی دیاں شاناں دس کے اللہ فرمایا مومنو خوشخبری ہوئے میں اپنا یار فضل بنا کے تہاڈے ول بھیجیا ہے عرض کیتی یا اللہ کسے دا کاروبار چنگا ہوئے او کہندا رب دا فضل ہے کسے دا مکان چنگا ہوئے تے کہندا رب دا فضل ہے کسے دی کوٹھی ہوئے کہندا رب دا فضل ہے یا اللہ کسے نو اولاد دیوے تے کہندا رب دا فضل ہے اللہ فرمایا دنیا والیو یہ تے نکے نکے فضل نے میرا یار بڑا فضل میں اپنے یار کو فضل کبیر بنایا ہے عرض کی دیا اللہ تیرا یار کنا کو فضل ہے فرمایا کملی والے آؤ تینوں اینا فضل بنایا ہے جتنوں لگتا جائے گا فضل کرتا جائے تینوں اینا فضل بنایا ہے جتنوں لگتا جائے گا فضل بولو بولو فضل پھر میرے نبی نے نبوت دا اعلان فرمایا ہن سن میرے نبی کیویں دا سچ لے کے آئے تے تاجدار صداقت نے کیویں دی تصدیق کی تھی مہینہ معراج دا میں گل کراں تے اس حدیث دا سہارا لے کے آیت دا ترجمہ سمجھاواں میرے نبی معراج کر کے واپس آئے نا ابو جال عتبہ عتیبہ تے شیبہ ہن اے لوگاں نوں ورگلان دی کوشش کر رہے کہ یار اتنے تھوڑے وقت وچ ایک بندہ لا مکانہ دیاں سیراں کر کے آ گیا ہے بستر گرم ہے پانی چلدا پیا کنڈی ہل دی ہے پئی انہاں ہن کئیاں نوں آکھیا تے چوک وچ آ گئے تے سامنے تاجدار صداقت ابو بکر صدیق بھی آ رہے تے تاجدار صداقت نوں کھلار کے کہن لگے ابو بکر ایک سوال پوچھنا ہے او کاکا انہاں نوں چپ کرا بھئی آفر میرے ول ویکھو میں بھی تواڈے کول ہی آیا حضور تاجدار صداقت نوں کھلار کے کہن لگے ایک سوال پوچھنا ہے ابو بکر صدیق فرمایا پوچھو کی پوچھنا ہے آخے کوئی بندہ جو دعویٰ کرے میں راتوں رات لا مکانہ دیاں سیراں کر کے آیا تے واپس آ گیا کنڈی ہل دی ہے پئی بستر گرم میں پانی چلدا پیا گلاں منن والیاں نے ابو بکر صدیق نے کہنے دی تصدیق کی تھی فرمایا جواب بعد وچ دیواں گا پہلے دسو اے گلاں کردا کون ہے اے گلاں کردا کون ہے او بول کے کہنے لگے او جڑا تیرا بچپن دا یار ہے نا قریشی محمد صلی اللہ علیہ وسلم او اے گلاں کردا ہے ابو بکر صدیق فرمایا پھر چلے ہو گئے ہو مان دے کیوں نہیں اجے تے ماہی کہندا میں کلا معراج کر کے آیا جے کدھر سونا آکھے میں گھر والیاں نوں نال لے گیا صدیق تے تاں وی منی بیٹھا ہے اللہ فرمایا میرا یار سچ لے کے آیا صدیق سب تو پہلے سچ دی تصدیق کی تھی ویخ حضرت ابو بکر صدیق دے اس عشق دا رنگ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو بھی بیان کیتا تو عارفان دے سلطان فرماتے نے عاشق ہوئی یہ تے عشق کماوی تے دل رکھی واگ پہاڑا لکھ لکھ بگیاں تے ہزار غلام او کر جانی باغ بہارا منصور جے چک سولی چاڑے
وصدق به اولئک هم المتقون. میرا نبی سج لے کے آیا, ان سج دی تصدیق کیتی. جے آکو تے گل سنا دیا, صدیق اج دا نبی دا یار نہیں, جدو کچھ نہیں سی صدیق ادو بھی نبی دا یار ہے. حضرت ملا معین کاشفی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں ایک دن جبریل میرے نبی دی بارگاہ وچ آئے, آ کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, جدو رب نے مینوں بنایا نا تے 18,000 سال میں عرش دے سائے تھلے ساکن رہا چپ. 18,000 سال بعد رب نے میرے نال کلام کیتا تو اللہ فرمایا جبریل جی اللہ تینوں کنے بنایا ہے؟ تو جبریل کہنا سونے میں رب دی بارگاہ چرد کیتی یا اللہ مینوں تو بنایا ہے. تے 18,000 سال پھر گزر گئے. پھر دوسرا سوال رب کریم دی بارگاہ چو ہویا, اللہ فرمایا جبریل تینوں کنے بنایا تے میں کون ہاں؟ جبریل کہندا کملی والے میں رب دی بارگاہ چرد کیتی یا اللہ مینوں تو بنایا تے تو میرا پروردگار ہے. جبریل کہندا 18,000 سال پھر گزر گئے. رب کریم نے تیسرا بار سوال کیتا, اللہ فرمایا جبریل دس تو کون ہے تے میں کون ہاں؟ جبریل کہندا کملی والے میں رب دی بارگاہ چرد کیتی یا اللہ تو میرا مالک ہے, پروردگار ہے, خالق ہے, زندگی دین والا تے موت دین والا, تے میں تیرا بندہ ہاں. جبریل کہندا سونیا رب نے میرے کولوں 3 سوال کیتے تے میں بڑی ہمت کر کے عرض کیتی یا اللہ 3 سوال تسی پوچھے نے, اجازت ہوئے تے ایک عرض میں بھی نہ کراں, اجازت ہوئے تے ایک عرض میں بھی نہ کراں. اللہ فرمایا جبریل بول. جبریل نے عرض کی کیتی ہے 1400 سال پہلے جبریل سنیاں دا عقیدہ بیان کر گیا. جبریل کہتا کملی والے میں رب دی بارگاہ چرد کیتی یا اللہ سب تو پہلے مینوں بنایا کہ میرے نالوں پہلے بھی کوئی بنایا ہے؟ اللہ کریم نے فرمایا جبریل سامنے نگاہ مار. عرض کیتی کملی والیا میں سامنے نگاہ ماری, کملی والیا سامنے ایک نور پیا چمکدا ہے. میں رب دی بارگاہ چرد کیتی یا اللہ اے نور کون ہے؟ اللہ فرمایا جبریل میرا یار ہے. عرض کیتی کملی والیا اس نور دے ارد گرد 4 نور ہور میں چمک دے نے. میں عرض کیتی یا اللہ تیرا سامنے نور ہے تے تیرا یار ہے, آ جڑے 4 نور آسے پاسے میں چمک دے نے. اللہ فرمایا جبریل جڑا سجے پاسے نور ہے اے میرے یار دا یار ہے, اے دا نام ہے ابو بکر صدیق ہے. آ جڑا کھبے پاسے نور ہے میرے یار دا یار عمر فاروق ہے. وہ جڑا پیچھے نور ہے میرے یار دا یار عثمان غنی ہے. جڑا سامنے نور ہے میرے یار دا یار مولا علی ہے. جبریل کہنا کملی والیا میں رب دی بارگاہ چرد کیتی یا اللہ اے 5 کون نے؟ فرمایا جبریل اے 5 میرے یار نے. جڑا انہاں دا یار ہے پھر میں انہاں دا یار. اے 5 میرے یار نے تے جڑا انہاں دا یار ہے پھر میں, بولو بولو پھر میں اونا دا یارا. پتہ لگا اے او صدیق ہے جڑا ازل دے دن تو یار دی محبت واسطے چنیا گیا ہے. جے آکھو تے اے دو بھی اگے دی سناواں جدو اللہ دے نبی نوح علیہ السلام نو طوفان نوح دا حکم ہو گیا کہ نوح علیہ السلام دا طوفان آنے والے تے کشتی بنا لو. اللہ دے نبی نوح علیہ السلام نے کشتی بنانی شروع کی تھی نا تے شام نو کشتی بنا کے گھر جانا تے کشتی نو سیاؤں لگ گیا. صبح جدو اونا تے آ کے دیکھنا جنی بنائی یہ کیڑیاں کھا جانی تے رب دی بارگاہ چرد کیتی یا اللہ جے انجی کیڑے کھاندے رہے تے کشتی بننی نہیں طوفان آ جانا ہے. اللہ فرمایا نوح علیہ السلام ہن کشتی بنانی ہے تے کام کری. یا اللہ کی کراں؟ فرمایا جڑا سب تو مین اتے پھٹا لانا ہی نا میرا نام لکھ لے, میرے نام تو ابتدا کر. نوح علیہ السلام نے رب دا نام لکھیا. فرمایا جڑا نال پھٹا لانا ہی نا میرے یار دے میرا یار دا نام لکھ لے. نوح علیہ السلام نے حضور علیہ السلام دا نام بھی لکھیا. عرض کیتی یا اللہ کشتی تیار ہے تے 4 پھٹیاں دی جگہ رہ گئی ہے, 4 پھٹے ہور لگنے نے. اللہ فرمایا نوح علیہ السلام 4 پھٹے لے تیری کشتی تیار ہے, پھٹے بھی 4 لگنے نے, میرے یار دے یار بھی 4 نے. عرض کیتی یا اللہ کرنا کی؟ فرمایا ایک پھٹے تے میرے نبی دے یار دا نام لکھ لے. عرض کیتی یا اللہ نام کی لکھنا ہے؟ فرمایا ابو بکر صدیق لکھنا ہے. دوسرے پھٹے تے عمر دا نام لکھ لے. تیسرے پھٹے تے عثمان غنی دا نام لکھ لے. چوتھے پھٹے تے مولا علی دا نام لکھ لے. اللہ دے نبی نوح علیہ السلام نے نبی دے یاراں دے نام لکھے. ساری کشتی بن گئی, کیڑا نہیں لگیا. مسلمانہ میرے نبی دیا غلاماں اللہ دے نبی نوح علیہ السلام دی
کشتی کیڑیاں تو بچ گئی جدو نبی دے یاراں دے نام لکھے تم ہی دل دی کشتی دے نبی دے یاراں دے نام لکھ لے قبر دے کیڑیاں تو بچ جائے ازل دے دیاڑے تو یار دی محبت لئی چنے گئے نے ایتھے اووے جڑے ازل دے دن تو یار دی محبت لئی چنے تے جنہاں نوں رب نے ازل دے دن تو اپنے یار دی محبت لئی چنے ہیں پھر پلیتی دے نیڑے نہیں جان دیتا پھر پلیتی دے نیڑے حضور تاجدار صداقت ابو بکر صدیق دی چھوٹی دی عمر ہے اجے کلمہ نہیں پڑھیا آپ دے والد حضرت ابو قحافہ نے آپ نو انگلی لایا نا تے لے کے بت خانے آ گئے تے رواج کی سی تھیلے جو فروٹ لے جانا تے جا کے بت دے سامنے رکھنا تے بت خانے چکر لا کے فروٹ بھی نال لے ہونا کہ اے برکت والا ہو گیا ہے حضور تاجدار صداقت ابو بکر صدیق نو نال لے لیا تے بت خانے آ گئے تے فروٹ نال سی تھیلا سامنے رکھیا نا ابو بکر صدیق چھوٹے نے تے بت دے سامنے کھلار کے کہندے نے پترا آ ساڈا معبود ہے بھوک لگے روٹی منگنی ہے پیاس لگے پانی منگنا ہے آپ نو بت دے سامنے کھڑیا کیتا تے آپ دے ابا جان بت خانے چوں باہر آ گئے ہن ویکھ صدیق دا عشق کیویں دا ہے کیونکہ ازل دے دن تو یار دی محبت دا قیدی ہے نا ازل دے دن تو یار دی محبت لئی چنے ہیں تے ہن پلیتی دے نیڑے کیویں جاوے ابو بکر صدیق دے والد بت خانے چوں باہر آ گئے ابو بکر صدیق نے جلدی نال اپنی قمیض دے پیڑے کھول دیتے اپنی قمیض دے پیڑے کھول کے فرمان لگے مینوں کپڑے دے دے مٹی دا بت بولیا کوئی نہیں ابو بکر صدیق نے فرمایا بھوک لگی ہے روٹی دے دے مٹی دا بت بولیا نہیں آپ نے فرمایا پیاس لگی ہے پانی دے دے مٹی دا بت بولیا نہیں ابو بکر صدیق نے زمین تو پتھر اٹھایا تے پتھر اٹھا کے فرماتے نے تگڑایو جا میں تینوں مارن لگا وا میرے کولوں اپنا آپ بچا لے مٹی دا بت بولیا نہیں ابو بکر صدیق نے پتھر ماریا بت دے ٹکڑے ہو گئے جب آپ دے بابے نے کھڑاک دی آواز سنی دوڑ کے بت کھانے آ گئے آگے ویکھیا بت دے ٹکڑے ٹکڑے ہو گئے باپ نے پتر دے چہرے تے تھپڑ ماریا پترا ربا نال اج نہیں کریدا میں تے تینوں آکھیا بھوک لگے تے روٹی منگی پیاس لگے تے پانی منگنا ہے تو پتھر مار کے تے ٹکڑے ٹکڑے کر دیتے نے ابو بکر صدیق نے اپنے ابا جان وال ویکھیا تے ویکھ کے کہندے نے ابا جی مارا کھان والیاں گلاں تے آپ کردا ہے میں ایدے کولوں روٹی منگی ہے بولیا نہیں میں پانی منگیا بولیا نہیں میں پتھر اٹھا گیا کہ میرے کولے اپنا آپ بچا لے بابا جی بت بولیا نہیں ابو بکر صدیق دی ابا جان لے کے گھر آ گئے آپ دی والدہ نو کہندے نے دیکھیا پتھر مار کے بت توڑ آئے ابو بکر صدیق اپنی اما نو کہن لگے اما جی میں اودے کولوں پانی منگیا نہیں بولیا اما میں اودے کولوں روٹی منگی نہیں بولیا میں پتھر ہی اٹھا کے آکھیا میرے کولے اپنا آپ بچا لے اما او بت نہیں بولیا ایمانداری نال دسیا جے جڑا میرے کولے اپنا آپ بچا نہیں سکیا تینوں مینوں رب کولوں کیویں بچا سکدا جنہیں میرے کولوں اپنا آپ نے بچایا جڑا میرے کولوں اپنا آپ نہ بچا سکیا او تینوں مینوں رب کولوں بچا سکدا ہے اجے کلمہ نہیں پڑھیا گلاں پاکاں والیاں نے گلاں بولو بولو گلاں پاکاں والیاں کیونکہ اے ازل دے دن تو یار دی محبت دا قیدی ہے ازل دے دن تو یار دی محبت لئی چن لیا ہے تے جنہاں نوں رب نے چن لیا پھر پلیتی دے نیڑے نہیں جان دیندا اس گل دا رنگ بھی آکھو تے عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو کولوں پوچھی ہے انج نہیں بھی اونچا جا بولو سبحان اللہ اپنا تے نال دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ عارفاں دے سلطان نے حضور تاجدار صداقت دے اس عشق دا رنگ بھی دسیا تو عارفاں دے سلطان فرماتے نے ایمان سلامت اے ہر کوئی منگے
عشق سلامت کوئی ہوں مگن ایمان شرمان عشق تے میرے دل نو غیرت ہوئی ہوں جس منزل تے عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی ہوں میرا عشق سلامت رکھی میرا کامل باہو کہ میں ایمان دیا دروئی ہوں میرا عشق سلامت رکھی میرا کامل باہو میں ایمان دے یاد روئی ہوں سن تاجدار صداقت دا میرے نبی نے عشق کیویں دے ایک دن حضور تاجدار صداقت ابو بکر صدیق بازار وچ جا رہے نا ادھر حضرت بلال حبشی نو مار پئی پیندی ہے تے قریب آ کے کہندے نے یار بلال کیوں مارا کھانا ہے عشق چھپا لے حضرت بلال حبشی نے این کر کے سر ہلایا ابو بکر صدیق چلے گئے تے اگلے دن پھر اوتھے ہی گزرے تے بلال حبشی نو مار پئی پیندی ہے تے قریب آ کے صدیق کہندے نے یار بلال میں تینوں کل بھی آکھیا عشق چھپا لے کیوں مارا کھانا ہے بلال کہندا یار صدیق ایمانداری نہ دسی یار دا نا کوئی ہولا لین والا ہے یار دا نا کوئی ہولا لین والا ہے ابو بکر صدیق فرمایا بلال کی کہنا چاہنا ہے تے بلال بول کے کہندا یار صدیق کی دساں زبان بند کرنا تے لوں لوں یار دا نا پکاردا ہے میں زبان بند کرنا میرا لوں لوں یار دا نا پکار دے جدو حضرت بلال حبشی نو مار پیندی ویکھی نا تے صدیق اکبر میرے نبی دی بارگاہ جا گئے اج کسے دا یار دکھی ہووے تے یار کولو ویکھیا نہیں جاندا کسے دا طالب دکھی ہووے مطلوب کولو ویکھیا نہیں جاندا کسے دا محب دکھی ہووے محبوب کولو ویکھیا نہیں جاندا تے جے حضور علیہ السلام دا غلام دکھی ہووے مدینے والے ماہی کولو ویکھیا نہیں جاندا ادھر بلال حبشی نو مار پیندی ہے تے فکر میرے نبی نو بھی لگی ہے صحابہ دا جمع غفیر ابو بکر صدیق سارا معاملہ وے کے میرے نبی دی بارگاہ چاہ گئے تے کون ہے دے والی نے صحابہ چے لان فرمایا صحابہ کون ہے جیڑا بلال محمد لی خرید کے لے کے آوے جدو اینی گل کیتی تے سب تو پہلے عشق دی دنیا دا تاجدار حضرت ابو بکر صدیق اٹھ کے کھڑے ہو گئے سونیا میں جانا میرے آقا نے اینج کر کے نا رحمت اللہ ہاتھ جیب چپا کے فرمایا صدیق میرا بھی حصہ لے جا تے ابو بکر صدیق نے ہاتھ جوڑ لے سونیا صدیق تیرا صدیق دا مال بھی تیرا ہے سونیا صدیق تیرا تے صدیق دا بولو بولو صدیق دا تے میرا عشق کرنا ہے ابو بکر بھی آگے جو لے گیا کیا پیش کروں آقا کیا چیز ہماری ہے کیا پیش کروں آقا کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے ابو بکر صدیق میرے نبی کو اجازت لے کے بلال کو خریدنے آ رہے ادھر ویکھیا امیہ بن خلف چوک دے اندر بلال نو پیا ماردا ہے ابو بکر قریب آ کے کہندے ظالما کیوں مارنے ظالما تینوں ترس نہیں آندا غریب نو پیا مارنا ہے امیہ کہنے لگا ابو بکر جی ایڈا ہی ترسی آندا تے خرید کے کیوں نہیں لے جاندا آپ نے فرمایا چلیا قیمت بول میں تے کروں بلال لے آیا قیمت مانگ کی مانگنا بلال میرے نبی نو پسند آ گیا ہے آج بھی کسے نے چیز نہ ویچنی ہوئے بڑی اونچی بولی بول گئے امیہ بن خلف دے دل چ خیال آیا میں بلال دی قیمت یہ نہیں مانگنا میں کہ ابو بکر دے نہ سکے کہ امیہ بول کے کہتا ہے ابو بکر دے بلال لینا آئی 1000 درہم لے گا ابو بکر صدیق نے تھیلی کڑ کے تلی دے رکھ دی تھی امیہ بیا مکر گائے کہ بول کے کہتا پلے کھا لگ گیا میں 2000 درہم
نے دوسری تھیلی بھی کڈ کے تلی تے رکھ دیتی فرمایا ظالما ہن تے بلال دے امیہ بن خلف بول کے کہتا ہے تیرے کول ایک سونا جیا غلام ہے ابو بکر صدیق فرمایا او بھی لے لے تے بیوی تے بچے بھی لے لے سارا کچھ دے کے بلال حبشی نو خرید لیا جب بلال نو لے کے جان لگے تے امیہ پیا ہسدا ہے ابو بکر فرمایا ظالما کیوں پیا ہسدے امیہ کہندا ابو بکر میں تینوں بڑا سیاںا سمجھدا رہیا میں سنیا ابو بکر بڑا سیاںا تاجر ہے اج بڑا کاٹے دا سودا کر کے چلیا ابو بکر صدیق فرمایا ظالما کاٹے دا سودا کیویں امیہ کہندا میں بلال نو کوڑیاں دے پا خریدیا ہے اے بکریاں تے بھیڈاں چ مقدار ہے بلال دی قیمت کوئی نہیں دینا اج کئی ہزاراں دا بلال لے چلے ابو بکر کہندے نے ظالما کاٹے دا سودا میں نہیں کاٹے دا سودا تو کر لیا امیہ کہندا میں تے بڑی قیمت لے لئی ابو بکر کہندے ظالما تو عقل دا بندہ میں عشق دا بندہ عشق والیاں دیاں گلاں کدی عقل والیاں دی سمجھ چ نہیں آوندیاں اے بلال میرے یار نو پسند آ گیا ہے اج بلال خریدن واسطے ابو بکر نو وکنا پیندا میں آپ وک جانا سی بلال لے جانا اج کدھر مینوں آپ وکنا پیندا میں آپ وک جانا سی تے بلال اے صدیق دیاں جان نے ساریاں میرے نبی تو اے صدیق دا مال وارنا میرے نبی تو عرض کیتی سونیا صدیق بھی تیرا تے صدیق دا آکو تے ہور گل سنا دے ہاں انج نہیں یہ سبحان اللہ ہوندی ہے جی بس کرو تقریر والی سبحان اللہ بولو بھئی نبی پاک علیہ السلام نے غزوے دی تیاری فرمائی تے صحابہ جلال فرمایا مجاہدین دی مدد کرو تے اپنا اپنا مال لے کے آؤ ہن سارے صحابہ اٹھ کے گھراں نوں چلے گئے مال لین واسطے تے دل چ کی خیال ہے اج مال چوکھا لے کے آواں گے ماہی راضی ہوے گا ہن سارے صحابہ گھراں نوں گئے نا تے وڈیاں وڈیاں پنڈا بن کے لے کے میرے نبی دی بارگاہ جا رہے تے مال لیا لیا کے رکھی جا رہے تے سرکار کدے سجے ویندے کدے کھبے ویندے کدے چڑھ دے کدے لکھن کدے دکھن کدے پہاڑ عرض کیتی سونیا خیر تے ہے میرے آقا فرمایا میرا صدیق نہیں آیا اجے صدیق نہیں آیا تھوڑی دیر گزری تے تاجدار صداقت بھی میرے نبی دی بارگاہ چ آ گئے جتے سارے نے اپنا مال لیا کے رکھیا تے انہاں دے دل دا خیال ہے اج صدیق تو سبقت لے جاں گے اج مال بہتا دیواں گے صدیق تو سبقت لے جاں گے سارے مال لے کے آئے نا انہاں پنڈاں دے وچ لے آ کے ابو بکر صدیق نے چھوٹی جی پنڈ رکھی تے ہن میرے نبی نو ناز آ گیا سرکار نے پوچھنا شروع کر دیتا کون ہے دے والی صحابہ نو فرمایا کتنا مال لے کے آئے پہلے صحابی نو میرے نبی نے فرمایا کتنا مال لے کے آیا ہے اب کیتی کملی والیا ادا لے آیا ادا گھر چھڑ کے آیا دوسرے دیواری ہے میرے آقا فرمایا کتنا کو مال لے کے آیا ہے اب کیتی کملی والیا ادا لے آیا ادا گھر چھڑ کے آیا کون ہے دے والی سارے صحابہ نو پوچھی جا رہے پوچھ دیا جدو ابو بکر دی واری کون ہے دے والی پر میں صدیق کتنا کو مال لے کے آیا ہے عرض کی سنیا مال سارا ہی لے آیا کمری والی میں بھی اپنے گھر دیوارہ پہ ہاتھ مار دریا کتنے کو سوئی نہ رہے میں کمری والی گھر دا سارا ہی مال لے آیا میرے آقا فرمایا ابو بکر پہ گھر کی چھڑ کے آیا ہے ابو بکر میرے نبی دی بارگاہ دیا تے جوڑ کے کہنے نے مان لو در دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے مان لو در دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے ایک خدا میرے لیے ایک مصطفیٰ میرے مان لو در دے کر بھی لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ عرض کیتی سونیا گھر دا سارا ہی مال لے کے آیا
صرف کار اللہ تے اللہ دا رسول رہ گیا ہے، مال سارا ہی لے کے آئے ہاں۔ اس صدیق اکبر دیاں جان نثاریاں نے، پتہ صدیق کتھے کتھے نبی کریم علیہ السلام دے نال ہے تے کیویں کیویں میرے نبی تو جان نثاریاں کردا رہیا۔ سارے صحابہ فردن فردن ہجرت کر کے جا رہے نا تے ابو بکر صدیق 2-3 باری میرے نبی دی بارگاہ تے سونیا اجازت ہوے تے میں بھی تر جاواں۔ میرے آقا فرمائے ابو بکر اجے ٹھہر جا، ہو سکدا رب تینوں کو سونا جا ساتھی دے دے جتے نال تو ہجرت کر کے جاویں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گل سنی تے کار تر گئے۔ ادھر رب نے اپنے ماہی نو حکم فرمایا سونیا تو ہجرت کر کے آ جا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ادھی رات دا ویلا صدیق دے ویڑے وال میرے نبی جا رہے تے کون ہے دے والی ادھی رات ابو بکر دے گھر والا آ رہے۔ اج بھی کسے دے گھر مہمان بن کے جائیے تے جا کے دروازہ کھڑکائی دے، گھر والے دی آواز آؤندی ہے دروازے تے کون آئے، اپنا نام دسی دے، اپنا نام دس کے اپنا تعارف کرائی دے، پھر گھر والا دروازہ کھول جائے۔ ہجرت دی راتی میرے نبی ابو بکر صدیق دے گھر ول جا رہے، میرے آقا نے آ کے ابو بکر صدیق دا دروازہ کھڑکایا۔ اجے دروازہ کھڑکا کے ہاتھ تھلے نہیں کیتا، ابو بکر دروازہ کھول دیتا ہے۔ کون ہے دے والی فرمایا ابو بکر ستا نہیں، عرض کی دی کملی والی مینوں تے رات نیند دی کدے نہیں آئی، جدوں دا تسی فرمایا صدیق ٹھہر جا، ہو سکدا رب تینوں سونا جیا ساتھی دے دے۔ سونیا اودوں تو لے کے اج تک ابو بکر نوں نیند نہیں آئی۔ ابو بکر دا ایمان ہے، دو جگ پھر کے ویکھ لو میرے نبی نالوں سونا کوئی۔ ابو بکر صدیق دا عشق ہے، دو جگ پھر کے ویکھو میرے آقا نالوں سونا کوئی نہیں۔ سونیا میں تے اودوں دا انتظار دے وچ صدیق رات نہ سوویں، کی پتہ ماہی کیڑے ویلے آ جائے تے تینوں یار دے نال ہی ہجرت کر کے جانا پوے۔ میرے آقا دو جہان نے فرمایا چل بھی صدیق تیاری کرو۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تیاری کرنی شروع کر دی تھی تے ہجرت تو 4 مہینے پہلے ابو بکر صدیق نے 2 اونٹنیاں خریدیاں، انہاں دی سیوا تے خدمت کر دے رہے تے جی رات ہجرت والی ہے نا، ایک اونٹنی ابو بکر صدیق نے میرے نبی دی بارگاہ پیش کی تھی، سونیا لے لو۔ میرے آقا فرمایا صدیق ادوں تک اونٹنی نہیں لینی جدوں تک قیمت نہ دے دے وہاں۔ صدیق اکبر عرض کی تھی سونیا میں بھی تیرا میرا مال بھی تیرا ہے۔ میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم جدوں اینی گل کیتی صدیق دی اکھاں چوں اتھرو آ گئے۔ روایت وچ ملدا میرے نبی نے قیمت دے کے نا اونٹنی لے لئی۔ ہن تاجدار صداقت دا ویکھ عشق میرے نبی نہ کیویں دا ہے، تیاری کیتی حضور دے نال جان دی، اپنے غلام عامر بن فہیرہ نو آواز ماری، فرمایا میں ماہی نو لے کے چلیا او غار سور تے ان کریم بکریاں چراندا چراندا اوتھے لے کے آ جایا کریم میں دودھ چوک یار دیاں خدمتاں کریا کراں گا۔ اپنی بیٹی حضرت اسماء بنت ابی بکر نو آواز ماری، فرمایا بیٹی 3 ویلے کھانا بنا کے نہ اوتھے غار تے لے کے آوندی نہیں تے میں اوتھے حضور دیاں خدمتاں کرنیاں نے۔ ادھر بیٹی دی ڈیوٹی لا دی تھی، ادھر اپنے غلام دی ڈیوٹی لا دی تھی تے پتر دی ڈیوٹی لا دی تھی۔ تو کافراں دیاں میٹنگاں وچ جائیں تے جڑی گل کرنگے آ کے سانوں اوتھے دسدا رہی تے اونٹنی تیار کر لی، اوتے سامان بن لیا تے فرما لگے 3 دن بعد نہ لے کے اوتھے غار دے بننے تے آ جائیں، اوتھوں ماہی نو لے کے مدینے والے جاواں گا۔ ہن توجہ ہے، اونٹنی تے جدوں سامان بنن لگے نا تے رسی کوئی نہیں، کلا صدیق ہی پیار نہیں کردا میرے نبی نال، ابو بکر صدیق دا سارا خاندان ہی میرے نبی نال انے واہ عشق کردا ہے۔ او بابا خادم رضوی نہیں کہندا رہیا اگر حضور نہ محبت کرنی ہے تے انے واہ کریا جے، کچھ بھی نہ ویکھیا جے، انے واہ محبت حضور نہ کریا جے۔ ابو بکر صدیق دی بیٹی نے نا اپنا کمر بند کھولیا تے کمر بند کھول کے اودے 2 ٹوٹے کر دیتے، ایک پیش کیتا سونیا اے دے نال اونٹنی تے سامان بن لو، دوسرا پھر کمر بند بن لیا، اونٹنیاں تیار ہو گئیاں۔ ہن حضور صدیق دے گھروں نکلے، شان مولا علی تے تسی سن لئیے، ادھر میرے نبی دے بستر تے مولا علی سن، سرکار صدیق دے نال تے پتہ مولا علی پاک نو میرے نبی نے بستر تے کیوں سوایا؟ میرے آقا فرمایا علی میرے بستر تے سو جا، سویرے کافراں دیاں امانتاں دے کے مدینے آ جائیں۔ اچھا بھی کڈی محبت دی گل ہے، رب دا فیصلہ ویکھ، کافراں دیاں امانتاں علی دے ذمے، اپنی امانت ہجرت دی راتی صدیق دے ذمہ لا دیتے۔ فرمایا کافراں دی امانتاں علی دے کے آوے گا، صدیق محمد میری امانت تو اے دے نال مدینے آ جائیں۔ ابو بکر صدیق ان کروں نکلے،
ابو بکر میرے نبی دے نال تر پے کون ہے دے والی ابو بکر دے نال جا رہے ابو بکر صدیق میرے نبی دے نال تر دے جا رہے کدے توڑ کے میرے نبی دے اگے اوندے نے کدے پیچھے کدے سجے کدے کھبے آ رہے میرے آقا فرمایا ابو بکر خیر ابو بکر صدیق نے عرض کی تھی مدینے والیا مینوں خیال ہوتا کدھر دشمن پیچھے حملہ نہ کرے کملی والیا دوڑ کے پیچھے آ جانا پھر خیال ہوتا دشمن سامنے حملہ نہ کرے سونے دوڑ کے سامنے آ جانا کملی والیا خیال ہوتا کدھر دشمن سجے حملہ نہ کرے کملی والیا دوڑ کے سجے آ جانا جے خیال ہوتا کھمیوں پار نہ آ جائے کملی والیا دوڑ کے کھبی آ جانا ہجرت دی جاتی ابو بکر میرے نبی دا تمام کر لے در مرشد دا اے بھائی خانہ کعبہ اے تے حج ضروری کریے وہ تقوی رکھی محبوبہ والا اے تے چل دوارا ملیے ابو بکر صدیق میرے نبی دے نال تر دے جا رہے ایک مقام آیا ابو بکر زمین دے بیٹھ گئے کون ہے دیوالی فرمایا ابو بکر خیر ابو بکر صدیق نے میرے آقا فرمایا تردا کیوں نہیں عرض کی تھی کملی والیا تہاڈے پیراں چ برمے آ گیا ہے تے سونیا میرے کولوں تریا نہیں جاندا کون ہے دیوالی فرمان لگے برم میرے پیراں وچ آئے ابو بکر تریا تیرے کولوں نہیں جاندا عرض کی تھی کملی والیا اے تے عشق دی دلیل ہے اگر یار دکھی ہوے تے یار کولوں ویکھیا نہیں جاندا کون ہے دیوالی فرمایا ابو بکر پھر کی کرنا ہے ہاتھ جوڑ کے گلے سونیا میرے موڈیاں تے بہ جا بہنا تیرا کم ہے لے جانا صدیق دا کام میرے موڈیاں تے بہ جا بہنا تیرا کام میں لے جانا بولو بولو لے جانا لو بھی میں بات مکانے والے پاس ہیں بڑے مٹھے ہو گئے ہو بہنا تیرا کام میں لے جانا اچھا بھی شاہ صاحب فرماتے سے ایک گل مولا علی پاک دی میں کہتی ہے صدیق دی آقا صاحب کرنے کے وہ گل آ گئی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو حضرت ابو بکر صدیق نے اپنے موڈیاں تے چک لیا تے شاہ صاحب کو گل سنیے تسی جدوں مکہ فتح ہویا بت توڑن دی واڑی آئی تھلیو میری سرکار نے بت توڑ دیتے جڑے اوتے رہ گئے سن مولا علی پاک نے عرض کی سونے میرے موڈیاں تے آ جاؤ میرے آقا فرمایا علی نبوت دا پار بہت ہے تیرے کولوں چکیا نہیں جانا جدوں آئی مولا علی پاک دی واری میرے آقا فرمایا نبوت دا پار بہت ہے چکیا نہیں جانا وہ بندہ یاد آیا جڑا ہجرت دی راتی چک کے لے گیا او دا کی مقام ہے جڑا ہجرت دی راتی ماہی نو موڈیاں تے چک کے لے گیا ابو بکر صدیق نے میرے نبی نو کندھیاں تے اٹھایا تے پچھوں کھوجی آ گئے خورا لب دے جتھوں تک تے تاجدار صداقت میرے نبی دے نال ٹردے آ رہے سن اوتھوں تک نے دو بندیاں دے قدماں دے نشان جتھے آ کے ابو بکر صدیق نے میرے نبی نو کندھیاں تے چکیا نا تے کھوجی کہنے لگے ایک کتھے گیا ہے ایک کدھر گیا میں کہ کدے پتہ نہیں لگنا کدھر گیا ہے ادوں تک سمجھ نہیں ہونی کدھر گیا ہے ادوں سمجھ آوے کہ کدھر گیا ہے تو چکن والے نو سمجھ جاؤ گے جنہیں موڈیاں تے چکیا پھر انہوں سمجھ جاؤ تے پتہ لگے گا کدھر گیا ہے آج لوگاں نے رولا پایا ابو بکر خلافت لے گئے لوگی رولا پایا نے ابو بکر خلافت لے گئے حق مولا علی دا بندا ہے ابو بکر خلافت لے گئے میں کہ چلیا خلافت چیز کی ہے وہ تے ہجرت دی راتی نبوت موڈیاں تے چک کے لے گیا خلافت کی چیز ہے وہ تے ہجرت دی راتی نبوت دی موڈیاں تے چک کے لے گیا تو اجے تک خلافت تے روندا رہ تو خلافت تے روندیا رہنا ہے صدیق اکبر تے نبوت دی موڈیاں تے اج تو محرم ہوندے نے میں بھی کسی عقیدے تے ہٹ نہیں کر رہے بس میں اپنا عقیدہ بیان کرنے لگا کیونکہ اہل سنت دی مسجد ہے اگر میں ممبر تے بیٹھ کے عقیدہ بیان نہ کرا قیامت والے دن میرا گریبان ہوے گا تے ممبر پکڑے گا کہ تینوں ممبر رسول تے بٹھایا سی تو عقیدہ کیوں نہیں دسیا محرم ہوندے کوڑا لے کے گلی گلی پھردے تے بیبییاں سنیاں دیاں بڑیاں بھولیاں پالیاں دال لے کے ٹائمو ٹائم باہر آ جاندیاں گھوڑا ننگنا دال کھوا لئیے وہ جناب گھوڑے نو دال پائیے کی ہوندا ہے جی برکت ہوندی ہے میں کہا جی برکت لینی چاہیے چلو جانور کھوا دیتا ثواب ملے پر دال کھوائی کیوں میں
تے او آندے نے دال تاں کھوائیے کہ اے امام حسین دی سواری دی شبیہ ہے، اصل سواری نہیں، سواری دی بولو شبیہ، نقل سواری دی شبیہ۔ اچھا بھی امام حسین دی سواری تے اے او دی شبیہ ہے؟ نہیں، شبیہ دی شبیہ، شبیہ دی شبیہ، شبیہ دی شبیہ، شبیہ دی شبیہ۔ او میں کہا اینی واری شبیہ آکھے تے ان دی شبیہ نہ ہو جاندہ ہے جیڑی توں شبیہ لئی پھرنا ہے۔ تے میں کہا جی اے دے تھلیوں کیوں لنگنا ہے، اے دے قدم کیوں چومنا ہے، اے دیاں لگاماں کیوں چومنا ہے؟ اب آدھو دی میرے آقا حسین دی سواری دی شبیہ، میں کہتا علیمہ حیاء کری میرے نبی دے یار نو برا کہنے والیا، ابو بکر صدیق دے بارے بکواس کرنے والیا، 1400 سال بعد امام حسین دی سواری دی شبیہ دا عنایت کرنا ہے، اے نواسے دی سواری دی شبیہ، نواسے دی سواری دا عنایت کرنا ہے، جڑا ہجرت دی راتی نانے دی سواری بنیا ہے، صدیق دا عنایت کریا نانے دی سواری بنے ہاں اور نواسے دی سواری دا تے اینا حیاء ہے تے جڑی نانے دی سواری ہے او صدیق دا بھی ادب کری۔ عزیزان گرامی ایک قدر موقع دی گل مقامات تاجدار صداقت نے موڈیاں تے چکیا تے میرے نبی نو لے کے غار ثور وچ آ گئے۔ ہن جدوں غار ثور وچ آئے نا تے پتہ نہیں کڈی پرانی غار ہے، اے تے وی صدیق دے عشق دا امتحان ہے۔ سونے نو کہندے نے ماہیا تسی باہر کھڑے ہو جو میں ذرا غار دے وچوں جا کے صفائی نہ کر دیواں۔ اچھا بھی ہون ویکھو نا نبی علیہ السلام نو باہر کھلا رہا، آپ صدیق اکبر غار وچ آ گئے، ساری غار دی صفائی کیتی تے وچ سوراخ سن۔ ابو بکر صدیق نے اپنی چادر پھاڑ کے سارے سوراخ بند کیتے، ایک سوراخ رہ گیا، اڈی لا لئی، سونے آ جاؤ اوتھے اڈی لا لئی، پر پتہ جتھے اڈی لائیے او دے وچ کی ہے، اوتھے ساپ بیٹھا ہے، او بھی بڑی دیر دا بیٹھا ہے، میرے نبی دیاں راہماں پیا ویکھدا ہے۔ اج یار ویکھن دی واری آئی تھی، ابو بکر نے اڈی لا لئی تے سب بھی کہندا ہوے گا آسے آسے او میں عمر گزاری تے جھیلے درد ہزارا اج مالی باغ نہیں ویکھن دیندا تے آیاں جدوں یار ویکھن دی باری ہے، ابو بکر صدیق نے اڈی لا نہیں، گانے دے والی غار دے وچ تشریف لے گئے۔ ابو بکر صدیق میرے نبی دا سر گودی تے رکھیا، ابو بکر صدیق زیارت میرے نبی دی کردے تے کہدے دل نبی دے ندارے کولو راجدائی نہیں، دل نبی دے ندارے کولو نہیں یار سارے پڑھو دل نبی دے ندارے کولو راجدائی نہیں، سونا اے ہو جیا جاگ وچ لابدائی نہیں، سونا اے ہو جیا جاگ وچ تے اے صدیق سونا یاد کیڑا چلے صدیق سونا یاد جیڑا چلے آئے نال ڈنگ مارے کالا ناگ اڈی چک دائی نہیں، ڈنگ مارے کالا ناگ اڈی چک دائی نہیں، دل نبی دے نوارے کولو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ عزیزان گرامی قدر یہ موضوع بڑا طویل ہے تے پتہ گل کیتے میرے حضور غار ثور وچ آ گئے، باقی تقریر تہاڈی میری ادھاری رہ گئی، پھر کیتے آیا تے ایتھوں ہی گل کیتے شروع کر کے تے پھر مدینہ طیبہ تک لے جاں گا تے پھر مدینے جا کے جڑا صدیق نے میرے نبی نال عشق کیتا ہے او ایک علیحدہ ہی ہے۔
تو اے حضرت تاجدار صداقت ابو بکر صدیق دے عشق دی کہانی بڑی طویل ہے تے بڑی لمبی داستان ہے. اگر میں ساری رات بھی بیان کراں تے ختم نہ ہوئے. بس ایک سنیاں دا عقیدہ سن لو تے اس تو بعد میں داہیہ قلبی والا سنا کے بعد سمیٹ دے ہاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دو صحابی نے کنے لوگ کہندے نے کہ دشمنی ہے اہل بیت تے صحابہ دی. دشمنی نہیں ایتھے پیار ہے. ایتھے کی ہے؟ ایتھے کی ہے؟ میری سرکار دے دو صحابی ایک دا نام حضرت ابو بکر صدیق تے ایک دا نام مولا علی. ابو بکر صدیق بھی جوان ہو گئے تے مولا علی بھی جوان ہو گئے. دوواں دی شادی ہوگی. ویلا گزرتا جا رہا. جدو اولاد پیدا ہوندا ویلا آیا نا تو ابو بکر صدیق نو اللہ نے پتر عطا فرمایا تے ابو بکر صدیق نے پتر دا نام رکھیا محمد بن ابو بکر. کی نام رکھیا؟ ادھر مولا علی نو اللہ نے پتر عطا فرمایا تے مولا علی نے پتر دا نام حسین رکھیا. ابو بکر صدیق دا پتر بھی جوان ہو گیا. مولا علی دے پتر امام حسین بھی جوان ہو گئے. ویلا گزردا جا رہا. دوواں دیاں شادیاں ہو گئیاں. جدوں اولاد پیدا ہون دا ویلا آیا اللہ نے محمد بن ابو بکر نو بیٹا عطا فرمایا. محمد بن ابو بکر نے اپنے پتر دا نام قاسم رکھیا. ادھر امام حسین نو اللہ نے پتر عطا فرمایا. امام حسین نے پتر دا نام زین العابدین رکھیا. قاسم بھی جوان ہو گئے. زین العابدین بھی جوان ہو گئے. دوواں دی شادی ہوگی. ویلا گزردا جا رہا. جدوں اولاد پیدا ہون دا ویلا آیا اللہ نے قاسم نو بیٹی عطا فرمائی. قاسم نے بیٹی دا نام ام فروا رکھیا. امام زین العابدین نو اللہ نے پتر عطا فرمایا. امام زین العابدین نے پتر دا نام محمد باقر رکھیا. ام فروا بھی جوان ہو گئی. محمد باقر بھی جوان ہو گئے. اج لوگ کہتے صحابہ دی اہل بیت دی دشمنی ہے. جتے دشمنی ہوے ساکا چاری نہیں کری دی. جتے دشمنی ہوے بیٹیاں دے رشتے نہیں کری دے. ادھر پوتری ابو بکر دی ہے. پوترا مولا علی دے. ام فروا تے محمد باقر دی آپس وچ شادی ہو گئی. ویلا گزردا جا رہا. جدوں اولاد پیدا ہون دا ویلا آیا انہاں دوواں دے وچوں اللہ نے جڑا پتر عطا فرمایا وہ پتر عام پتر نہیں. علم کیمیا دا بڑا بڑا ماہر ہے. وہ جابر بن حیان دا استاد ہے. امام اعظم ابو حنیفہ دا بھی استاد ہے. اس پتر دا نام امام جعفر صادق ہے. قیامت تک جنے بھی حسینی سید پیدا ہون گے سارے امام جعفر صادق دی اولاد وچوں ہون گے. جڑا سچا سید ہوے گا کدے نبی دے یار ابو بکر کو برا نہیں آکھے گا. کیونکہ سید جاننے میں اسی علی دے پوترے آئے ابو بکر دے دوترے. اسی علی دے پوترے ہیں تے صدیق دے تے جیڑا کہ جی میں سید ہاں پر میں مولا علی دا پوترا صدیق دا نہیں دوترا. مولا علی فرماندے نے پراں دفعہ ہو. جے صدیق دا دوترا نہیں تے میرا بھی پوترا نہیں. میرا وہی پوترا ہے جڑا صدیق دا دوترا ہے. جڑا سچا سید ہوے گا کدے نبی دے یار ابو بکر نو برا نہیں آکھے گا. کیونکہ سید جان دے نے اسی علی دے پوترے ہیں صدیق دے دوترے ہیں. عزیزان گرامی قدر بڑا طویل موضوع ہے. حضرت امام